پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ تحریک آزادی کشمیر دے سرخیل شہید محمد افضل گورو دا 11واں یوم شہادت اج پورے مقبوضہ جموں کشمیر وچ اس عزم دے نال منایا جا رہا ہے کہ شہداء دے مشن کو ہر حال وچ پایا تکمیل تک پہنچایا جا سی اور غاصب بھارت کے خلاف جدوجہد جاری رکھی جا سی۔ کشمیری شہید افضل گورو کو پرجوش انداز وچ یاد کر دیں۔ 9 فروری 2013 جد افضل گورو کو اپنی سرزمین دی آزادی دے واسطے آواز بلند کرنے دی وجہ تے دہلی دی تہاڑ جیل وچ تختہ دار دے اتے چڑھایا گیا سا۔ افضل گورو جیسے شہداء سن کشمیری عوام دی جدوجہد آزادی وچ نوئی روح پھونکی۔ افضل گورو اور دوے شہداء دی قربانیاں کشمیری عوام دے واسطے روشنی دی کرن ہیں۔ محمد افضل گورو جیسے شہداء کشمیری عوام دے اصل ہیرو ہیں۔ افضل گورو دی پھانسی کو انسانی حقوق دے کارکن اور تنظیماں عدالتی قتل قرار دے چکی ہیں۔ مقبوضہ جموں کشمیر میں تعینات بھارتی فوج ہن تک ہزاراں کشمیریوں کو اپنے پیدائشی حق خود ارادیت کا مطالبہ کرنے دی وجہ دے شہید کر چکی ہے۔ مودی سن بے دریغ قتل و غارت گری دا سہارا کہن کے کشمیری عوام دے جذبہ آزادی کو ختم کرنے دی ناکام کوشش کیتی ہے، لیکن اس وچ کامیاب نہیں ہو سکیا۔ کشمیریاں دی شہادتاں مقبوضہ جموں کشمیر دے اتے بھارتی قبضے دے خلاف کشمیری عوام دی جاری تحریک آزادی دا لازم و ملزوم حصہ ہے۔ کشمیری عوام شہداء دے خون دے محافظ ہونے دے ناطے جدوجہد آزادی کو منطقی انجام تک پہنچانے دے واسطے پرعزم ہیں۔ بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ دیوار دے اتے لکھی ہوئی تحریر کو پڑھ کے نہ چاہیے اور کشمیری عوام دی جدوجہد آزادی دی حقیقت کو تسلیم کر لینا چاہیے۔ انسانی حقوق کی عالمی تنظیم ایمنسٹی انٹرنیشنل سن بھارت کی کافی ساری ریاستاں میں مسلمانوں دے گھراں دکاناں اور عبادت گاہاں کو منہدم کرنے دے اتے سخت خفگی دا اظہار کردیا ہویا بھارتی حکام تے مسلمانوں دی املاک دی غیر قانونی مسماری دا سلسلہ روکنے دا مطالبہ کیتا ہے۔ انسانی حقوق دی بین الاقوامی تنظیم سن اپنی رپورٹ وچ بھارت وچ مسلمانوں دی املاک دی مسماری کو ماورا عدالت سزا دی ایک قسم قرار دیندے ہویا مطالبہ کیتا ہے کہ تمام متاثرین کو مناسب معاوضہ دتا جائے، کیونکہ مودی حکومت تے اس اقدام سن سینکڑوں لوگوں کو جنہاں وچ اکثر مسلمان شامل ہیں کو بیکار اور انہاں دا ذریعہ معاش انہاں کولوں کھس کے دا ہے۔